کدی تم ہی اپنے مرن والے نو دعاواں وچ یاد کر لیا کر کدی اپنے مرن والے بھائی واسطے دعاواں کریا کر کدی مرن والی اپنی امی واسطے دعاواں کریا کر اے کدی اپنے ماپیاں نو یاد کر لیا کر اپنیاں دعاواں دے اندر تینوں کدی یاد نہیں آئی تیری ماں دی تینوں کدی یاد نہیں آئی تیری ابو دی اے ہونے جدوں اسی پہنچے تے کھانا کھان واسطے گئے ہاں تے مولانا احمد نواز ہزاروی صاحب مینوں دس رہے سن مولانا اللہ دی توفیق نال اج میرے دو بیٹے قرآن پاک دے حافظ بن گئے نے حفظ القرآن مکمل ہویا ہے اج سند فراغت حاصل کرنگے میرے بیٹے بڑی خوشی ہے فرماندے نے میری والدہ محترمہ فوت ہو گئیاں دنیا چھڑ کے چلیاں گئیاں بڑے بیٹے دا حفظ مکمل ہویا تیری میری ماں جی پچھلے سال آ پائیاں سن تے امی جی نیو خوشیاں کھناڑ ویکھیاں سن اللہ دیاں مرضیاں نے ماں باپ دے دل تے بڑی ارمان ہوندے نا ساڈے پتراں نو بھاگ لگ جان ساڈے پتراں نو عزتاں تے شاناں لب جان ساڈے پتراں نو مقام و مرتبے لب جان اج میری ماں کوئی نہیں تے میرے دل نو بڑا کچھ ہوندا پیا اے حضرات محترم یقیناً خوشیاں دے موقعیاں تے وچھڑن والیاں دیاں یاداں بڑیاں آندیاں نے خوشیاں دے موقعیاں تے میں جناب ہوٹل دے اندر دلے سجے پھبے نو ٹائی مار کے روندیاں کھانل ویکھیا اے پوچھیا جوان تیری شادی دا دن نے کی بڑے آئی کہندا مینوں میری امی بڑی یاد آندی پئی اے اج مینوں میری ابو دی بڑی یاد آندی پئی اے ماں دے دل وچ چاہ ہوندے نے پتر جوان ہوئے گا میں پتر دیاں جوانیاں ویکھاں گی باپ دے دل وچ ارمان ہوندے نے میں پتر نو گھوڑی تے بوا کے لے کے جاواں گا میں پتر نو چنگی گڈی تے لے کے جاواں گا بڑی ارمان ہوندے نے ماپیاں دے دل اندر اللہ اکبر حضرات محترم مگر میں دعا کرنا وا انشاءاللہ میرا ایمان ہے اے جڑے بچے مولانا دے حفظ کر گئے نے او ماں جی واسطے بہترین صدقہ جاریہ نے اللہ اکبر ویریو میں تانوں ہی نصیحت کراں گا مر جانا جے تے دنیا چھڑ کے چلیاں جانا جے کوئی انج دا بنا کے جاؤ جڑا تانوں دعاواں وچ یاد کردا پھرے کوئی انج دا تیار کر کے جاؤ جڑا تیریاں قبراں تے رو رو کے اللہ دی بارگاہ وچ انتظام کردا پھرے اللہ اکبر اے نوجوانوں ایک اور گل سنو اوے تسی ماں باپ نو دعاواں وچ یاد رکھیا کرو تسی مر جاؤ گے اللہ تہاڈیاں اولاداں نو توفیق دےوے گا او تہانوں دعاواں وچ یاد رکھن گے اج ساڈے کول ٹائم ہی کوئی نہیں سالاں سال گزر جاندے نے کدی ماں دی قبر تے چکر ہی نہیں لایا باپ دی قبر تے جد کدی جا کے دعا منگی کوئی نہیں تینوں ماپے کدی یاد نہیں آئے تینوں بھول گئیاں ماں باپ دیاں وفاواں تینوں او دن یاد نہیں جدوں تو زداں لا لیندا ماں دے سامنے امی جی مینوں اے چیز چاہیے مینوں ہنے ہی چاہیے مینوں لیا کے دیو اونے کہ پتر میرے کول پیسے کوئی نہیں آندا مینوں نہیں پتا میں گھر ہی نہیں آواں گا میں روٹی نہیں کھاواں گا تے ماں دے کلیجے نوں روگ پہ گیا میرا پتر روٹی نہیں کھائے گا تے میں کیویں جیواں گی اونے چودھریاں دے گھر جا کے انہاں دے کپڑے سارا دن دھوتے انہاں دے برتن صاف کیتے تے تیرے واسطے کھلونا لے کے آئی تیریاں ضداں پوریاں کیتیاں اوے تو انکار کیتا میں روٹی نہیں کھانی تے تیری ماں دے دل نوں قرار ہی نہ لبیا جتنی دیر تک تیرے شوق نہ پوری ہوئے آج تیری ماں نو قبر وچ پئی نو تیریاں دعاواں دی بڑی لوڑ ہے آج تیری ماں نو قبر دی اندر تیری دعاواں دی بڑی ضرورت ہے ماپیاں نو یاد رکھیا کر اپنیاں دعاواں دی اندر اللہ اکبر تینوں باپ دی کدی یاد نہیں آئی باپ دی اتنیاں وفاواں کردا سی تیرے نال میں ویکھیا سارے دن دا تھکیا ٹٹیا شام نو گھر آیا محنت کر کے انج بیوی نے سامنے کھانا رکھ دیتا ہے لو میری سر دے تاج کھانا کھا لو آندا میں کھانا تے کھانا وا مگر اج مینوں میرے پتر نظر نہیں آئے عبد الرحمان کتھے عبداللہ کتھے وے مینوں نہیں نظر پے آندے اونے کہ تسی کھانا کھا لو میں دسنی ہاں کتھے گئے نے آندا کھانا بعد اندر پہلے دس میرے پتر کتھے نے آندی جے سچی پوچھو تے صبح دے لڑ کے کروں نکلے نے تے اجے تک واپس نہیں آئے تے باپ نے لقمہ جڑا توڑیا او بھی واپس ہی رکھ دیتا ہے اونے جُتی پا لی تے ٹر پیا ہے اے میرے سر دے تاج کتھے جاندے پئے ہو کھانا تے کھا لو آندا میں کی کرنا تیریاں روٹیاں نوں جے میرے پتر ہی مینوں نظر نہ آون میں کی کرنا تیرے کھانیاں نوں جے میرے بیٹے ہی مینوں نہ دسن میں لب کے لیانا اپنے پتراں نوں تے انہاں دے نال ہی روٹی
रोटी खावां। निकलिया बाजार अंदर ते ओ जनाब कदी ओनू पुछदे हाजी जी मेरा पुत्र नहीं वेखिया, कारी साहब मेरा बेटा पढ़ने वास्ते अज आया कि नहीं आया, पता नहीं की गल लभदे नहीं पे, मैं बड़ा परेशान हाँ। हाफज जी ऐलान करो ना, मौलाना तुसी किते वेखिया होए, हाजी जी तुसी किते वेखिया, ओए तेरे बाप नू थकावटां भुल गईयां, तेरे बाप नू रोटियां भुल गईयां, ओदियां भुक्खां चढ़ गईयां क्योंकि तू ओनू नजर ना आया। अज तेरे कोल बड़ा वक्त है पर सारा वक्त मोबाइल ते गुजार देना है, तेनू कदी याद नहीं आई कि कब्र च मेरे अब्बू नू मेरियां दुआवां दी किन्नी लोड़ है। कदी बह जाया कर, कदी मोबाइल नू साइड ते लाया कर इस फितने नू, ते रब दी बारगाह दुआ मंगिया कर अपनी तन्हाई अंदर। अल्लाह सोनिया कायनात दे रब्बा मेरे वालिदैन ते रहम कर दे, मेरे भैन भरावां ते रहम कर दे, मेरियां भैणां ते रहम कर दे, मेरे बच्चियां ते रहम कर दे, मेरे रिश्तेदारां ते रहम कर दे। ओए कदी कह लिया कर रब्बी जअलनी मुकीम सलाती व मिन ज़ुर्रियती, रब्बना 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 व तक़ब्बल दुआ, रब्बना ग़फ़िरली वली वालिदैया, रब्बना ग़फ़िरली वली वालिदैया। अल्लाह सोनिया मैनू भी नमाजी बना दे, मेरे बच्चियां नू भी नमाजी बना दे, अल्लाह मैनू भी नमाजी बना दे, मेरी औलाद नू भी नमाजी बना दे। अल्लाह मेरे ते भी रहम कर, मेरी अब्बू ते भी रहम कर, अल्लाह मैनू भी माफ कर दे, मेरी अम्मी नू भी माफ कर दे। रब्बिरहमुहुमा कमा रब्बयानी सगीरा, अपने वालिदैन वास्ते दुआवां मंगिया कर। छੱਡ इस मोबाइल दे फितने नू, अपनी खलवत नू कीमती बनाओ। सुनिया अल्लाह दी कसम है तेरी मां नू तेरियां दुआवां दी बड़ी जरूरत थी। तू नहीं चाहता कि अल्लाह मेरी मां दी कबर नू जन्नत दा बाग बना देवे? क्या तू नहीं चाहता अल्लाह मेरी अब्बू दी कबर नू जन्नत दा बाग बना दे? ओए जेड़े 7 घंटे मोबाइल ते गुजारने, ये 7 घंटे कुरान पढ़न ते लाया कर ताकि तेरी मां दी कबर जन्नत दा बाग बन जाए। ये 7 घंटे रब दे जिक्र ते लाया कर ताकि तेरी अब्बू दी कबर जन्नत दा बाग बन जावे। अल्लाहु अकबर। ओए वीरिया ऐ जिन्ना गड्डियां ते सफर पिया करना है, जिन्ना कोठियां चैश ते आराम पिया करना है, ऐ जेड़े महल्ले माणियां दियां मौजां माणदा पिया है, इहदे पिछे तेरे मापियां दियां बड़ियां कुर्बानियां ने, इहदे पिछे तेरे मां बाप दियां बड़ियां मेहनतां ने। उन्हां नूं याद रखिया कर अपनियां दुआवां दी अंदर। ओए दुनिया ते मिले आजो तैनू प्रोटोकॉल इस कामयाबी विच मापियां दा रोल है, मापियां दा रोल है। दुनिया ते मिले आजो मैनू प्रोटोकॉल मेरी कामयाबी विच मापियां दा रोल है, तेरी कामयाबी विच मापियां दा रोल है। घर भी आबाद ते जिंदगी भी शाद, रब दे इलावा नहीं तू किसे दा मोहताज, किसे दा मोहताज। अपने बेगाने तेरे रहिंदे कोल कोले, तेरी कामयाबी विच मापियां दा रोल। गड्डियां च बहना ते एसियां च रहना है, कम सारे अपने तू नौकरां तो लेना है, नौकरां तो लेना है। अल्लाह सोने जो जो दिता, अल्लाह सोने जो जो दिता तेरे कंटरोले, अल्लाह सोने जो जो दिता तेरे कंटरोले। इस कामयाबी विच मापियां दा रोल, मापियां दा रोल। आप मेहनतां करदे सन, तेनू स्कूल कलांदे सन, बंदे कहंदे सन तू इनू भी मजदूरी ते ला, ये भी पैसे कमा। आंदा नहीं नहीं तां ही ते मैं तक्के पिया खाना वा कि मेरे पुत्र नू तक्के ना खाने पै जाण, तां ही ते मैं मेहनतां पिया करना वा कि मेरे पुत्र दी जिंदगी ऐश वाली बन जाए। ओ कबर च चला गया तेरियां खैरां मंगदा मंगदा, मगर तू कबर ते गया ही कदी ना बाप दी, तू अपनी अम्मी दी कबर ते कदी दुआ ही ना जाके मंगी। गड्डियां च बहना ते एसियां
دنیا چ رہنا ہے کم سارے اپنے تو نوکراں تو لینا ہے نوکراں تو لینا ہے اللہ سونے جو دیتا تیرے کنٹرول اس کامیابی وچ ماپیاں دا رول ماپیاں دا رول ماپیاں دا رول اللہ اکبر حضرات محترم نبی پاک علیہ السلام دعاواں منگدے سن خلوت دی اندر تسی بھی دعاواں منگیا کر کدی اپنی جناب بھراواں دی غیر موجودگی اندر دعا کر اللہ میرے بھرا نو خیر کر دے اللہ میری بہن دے گھر سکھ دے دے حضور فرماندے نے جدوں کوئی بندہ اپنے بہن برا دی غیر موجودگی چودے واسطے دعا کردہ ہے تے فرشتے کہندے نے اللہ جو او دے واسطے منگی جاندہ ہے تو اینوں بھی عطا کر دے تو اینوں بھی خیران دے واسطے بھی دروازے کھول دے والدین واسطے دعا کریا کر اللہ تعالیٰ مرن والے دے درجات بلند کر دینے وہ کہندے نے اللہ سونیاں اسی تے نیکی کیتی کوئی نہیں ایک کتھوں درجے بلند ہوندے نے تے اللہ فرماندے نے میرا بندہ میری بندی جڑی نیک اولاد چھڑ کے آئے جے او دعاواں منگی جاندی ہے میں تاڑے درجے بلند کیتی جانا ماں تو نہیں چاندہ کہ تیرے ماپیاں دے درجے بلند ہو جاون اوے موبائل واٹس اپ تے یوٹیوب تے دیگر اپلیکیشناں انہاں تیرے بھی درجے کٹا دینے نہیں بجائے ماپیاں دے ود جان وقت اللہ دی عبادت وچ گزاریا کر رب دے ذکر تے رب دی بندگی وچ گزاریا کر میرے پیغمبر دی خلوت دعاواں والی ہے حضور دعا مانگ رہے نے اللہ انہاں قبراں وچ ستیاں میرے امتیاں نو معاف کر دے اللہ انہاں تے رحم فرما دے حضور دعا مانگ کے واپس ٹرے امی عائشہ فرما دیا میں ویکھیا میں بھی ٹر پئی حضور ذرا تیز چلے میں اور بھی تیز چلی جلدی نہ لا کے میں بستر تے لیٹ گئیاں کہ اللہ دے نبی نو پتہ نہ لگے میں پیچھے آئیاں امی عائشہ دے دینے تی اور خیال سی تے اللہ دے نبی تے دعا منگن گئے سن اللہ اکبر آقا آئے تیز چلن دی وجہ کر کے اما جی دی سانس جناب تیز ہوئی ہے دھڑکن تیز ہوئی ہے تے آقا علیہ السلام نے ویکھیا آقا فرماندے نے عائشہ کی ہویا کی مسئلہ ہے کیوں دھڑکن تیز ہے کیوں سانس بھلی ہوئی ہے اللہ دے نبی کوئی گل نہیں امی عائشہ گل چھپانا چاہ رہی نے تے آقا فرماندے نے عائشہ مینوں سچی سچی دس دے نہیں تا میرا رب مینوں آپ دس چھڑے گا عائشہ مینوں دس صحیح گل کی ہے فرمایا اللہ دے نبی تسی اٹھ کے اچانک چلے گئے نا میں تے جاگ دی پئی سی تسی سمجھا ستی پئی ہے تے مینوں ایویں خدشہ ہی ظاہر ہو گیا بھی حضور کسی اور بیوی کول جا رہے تے میں تاڑے پیچھے گئی سی تے آقا فرماندے نے عائشہ کی سمجھنی ہے اللہ تے اللہ دا رسول تیرا حق مارے گا نا عائشہ اینج نہیں کدی ہو سکتا میں حق نہیں ماراں گا تیرا میں جدوں لیٹن لگا تے فرشتہ مینوں آ کے کہن لگا سونےو سون دا ٹائم نہیں بقی والیاں واسطے دعاواں منگن دا ٹائم تے میں آہستہ آہستہ اٹھ کے تاں چلا گیا وہاں کہ میری عائشہ نو پریشانی نہ ہو جائے عائشہ صدیقہ نو کوئی جناب تکلیف نہ پہنچے آرام وچ خلل نہ آئے میرے پیغمبر دی جناب حضرات محترم خلوت آپ دی زندگی دے لمحات امت واسطے دعاواں منگدے ہویاں گزر دینے توجہ کریا جے غور کریا جے مسلمان بھائیو آقا کریم علیہ السلام دی خلوت بیان پیا کرنا سیدنا حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دے میں چھوٹا بچہ ماں تے میرے دل وچ خواہش سی میں نبی پاک دی خلوت دی عبادت ویکھنی ہے میں نبی پاک دی رات دا قیام ویکھنا ہے کیویں رات دی نماز پڑھ دے نے یار شوق دی گل ساڈے جواناں نو شوق فلماں ڈرامے ویکھن دے اس بچے نو شوق نبی پاک دی عبادت ویکھن دا فرماندے نے میری خالہ محترمہ سیدہ میمونہ رضی اللہ تعالی عنہا نبی پاک دی زوجہ محترمہ نے میں خالہ جی نو اس خواہش دا اظہار کیتا تے خالہ فرماندیاں نے بیٹا جس دن اللہ دے نبی میرے خارام کرنگے اس دن تسی بھی ساڑے آ جایا جے ویخ لویا جے نبی پاک دی رات دی عبادت حضرت عبداللہ فرماندے نے رات آ گئی جدوں اللہ دے نبی میرے خالہ دے آرام کرنا سی فرماندے نے نبی پاک دا معمولے وے اللہ دے نبی عشاء دی نماز دے بعد اگر کوئی دینی مجلس نہ ہوندی دینی مشاورت نہ ہوندی کوئی مسائل تے گفتگو نہ ہوندی تے اللہ دے نبی عشاء تو بعد جلدی آ کے
کے سو جایا کر دے آپ تو 3 بجے تک موبائل دی وجہ تو نہیں سوندے اللہ دے نبی جلدی سو جایا کر دے حضور جلدی کر تشریف لے کر کے آئے ایک روایت تے چاندہ ہے آپ نے آ کے بیوی دا حال چال دریافت کیتا دوسری روایت دی اندر آندہ ہے اللہ دے نبی نے آ کے گھر اندر 4 رکعتاں نماز پڑھی 4 نفل ادا کیتے پھر اہلیہ دے کول بیٹھ گئے تھوڑی دیر گلاں باتاں کیتیاں پھر نبی پاک لیٹ گئے اللہ دے نبی سو گئے آرام کرن لگ گئے حضرت عبداللہ فرماندے میں انتظار اندر ہاں کدوں اللہ دے نبی اٹھن گے تے کدوں میں جناب نبی پاک دی عبادت ویکھاں گا اس سے انتظار اندر ہاں میرے پیغمبر لیٹے ہوئے نے ایک خلوت نبی پاک دی تنہائی نبی پاک دی رات دی طریقی اندر اللہ دے نبی اچانک سوتے سوتے اٹھے اچانک بے دا بندہ جی میں سوتا اچانک ہی اٹھ پیندا ہے اللہ دے نبی اٹھے نا تے میرے پیغمبر علیہ السلام نے اپنی انگلیاں دے نال اینج کر کے اکھاں تے تھوڑی دیر مساج کیتا مساج کرن دے بعد حضور نے پتہ کی کیتا ہے ویکھ نبی پاک دی سیرت اللہ دے نبی قرآن پاک دی تلاوت کرن لگ گئے میرے پیغمبر نے سورہ آل عمران دیاں 10 آیتاں تلاوت کیتیاں واہ سونیا محبوبہ میں تیری عظمت تے قربان کیوں نہ جاواں اللہ دے نبی ستے اٹھے نے اچانک اٹھے نے تے اٹھ کے قرآن پڑھن لگ گئے نے تے ساڈے لوکاں دا مال کیے ساڈا بندہ اچانک نیند تو اٹھے تے سب تو پہلے تک گاڑ دیندا بھی پکھا کنے بند کیتا ہے اے سی کنے بند کیتا ہے کنے مینوں ڈسٹرب کیتا ہے دروازے تے کنے دستک دیتی گاڑ پین لگ جاندا بندہ بولدا ہے تے یا پھر کئی نے اس تے بعد اٹھ دین تے سوٹا پہلے لا لیندے سگڑ لاؤ جی نہ سون لگیا رب نو یاد کیتا تے نہ اٹھن لگیا رب نو یاد کیتا ستا ہے تے فلم ویکھدا ہی سو گیا ہے اٹھیا تے گاڑاں دیندا پیا ہے اٹھیا تے سگڑ لائی کھڑوتا ہے اٹھیا تے کوئی نہ کوئی اور کام او بھائی رب نو منا کے سویا کر اللہ دے نبی سون لگیا نماز پڑھیے قرآن پڑھیا ہے تلاوت کیتی ہے نبی پاک علیہ السلام ذکر و اذکار کیتے آداب نوم حضور دے پڑھ کے ویکھو کی پڑھ دے سن رسول اللہ صلی اللہ علیہ وسلم تے اٹھ دے سن تے پہلا جملہ زبان وچ الحمدللہ الحمدللہ الذی احیانا بعد ما اماتنا والیہ النشور اللہ تیرا لاکھ وار شکر ہے تو مینو موت دے بعد پھر زندگی دیتی نیند بھی تے موت ہے نا اللہ جی دی روح چاہے واپس لوٹا دے بندے کہیں گے نہیں راتی چنگا پلا ستا ہے صبح اٹھے آئی پتہ ہے آئی بھی تو اٹھنا ہے کہ نہیں اٹھنا فلمہ میں دا ہی سون جانا ہے ڈرامے میں دا ہی سون جانا ہے اے سونے والے رب کو راضی کر کے سو کیا خبر کہ تو اٹھے نہ اٹھے صبح کو کیا خبر کہ تیری صبح ہی ہو نہیں کیا خبر کہ تو صبح کو ہو زیر زمین تیری آنکھ کی قبر کھلے میں نہ بنے آنکھ کی اللہ نو منا کے سویا کر غلطیاں دا اعتراف کر کے سویا کر نبی پاک علیہ السلام میرے آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم اٹھے نے میرے پیغمبر اللہ اکبر میرے نبی نے انج کر کے اکھاں تے مساج کیتا ہے اے نبی پاک دی سنت جے ایتھے میں تانوں ایک سنت دی فضیلت سناواں سنت دا فائدہ سناواں اسی تاں ہی تے تانوں کہندے رہنے ہاں اوے بھائی حضور دیاں سنتاں اپنایا کرو نبی پاک دا طریقہ اے دے چ شفا ہے اے دی اندر نجات ہے اے دے چ فائدے ہی فائدے نے اللہ اکبر میں ایک ریسرچ سن رہا سی یوٹیوب دے اوپر موجودہ دور دے جڑے سائنسدان نے وہ پتہ کی کہندے نے بندہ ستا پیا ہے اچانک دی اکھ کھلی اونوں اچانک اٹھ کے چلنا نہیں چاہیے ٹرنا نہیں چاہیے کیوں جدو بندہ سو جاندا ہے جسم دے ساری اعضاء ہی سو جاندے نے تے جدو بندہ اٹھدا ہے اکھاں تے جاگ پیندیاں نے جسم دے باقی اعضاء نہیں جاگ دے تقریباً 12 منٹ لیندے نے 12 منٹ دے بعد جسم دے سارے اعضاء ایکٹیو ہوندے نے بندہ اچانک اٹھ کے چلے گا ہو سکدا ہے دے جناب جسم دے وچوں کو پردہ خراب ہو جائے کسی اعضاء دا فرق پہ جائے اچانک نہیں اٹھنا چاہیے 12 منٹ لیٹے رہنا چاہیے بیٹھے رہنا چاہیے پھر چلنا چاہیے تے اگلی گل سنیا جے سائنسدان کہندے نے اگر بندہ اچانک اٹھے اونوں جلدی ہے او انج کر کے اپنیاں انگلاں نال اکھاں تے تھوڑی دیر مساج کر لوے تے جیڑا کم جسم دی اعضاء 12 منٹ بعد شروع کرن گے
او 12 سینکڑ بعد ہی شروع کر دین گے نبی پاک دی سنت دی جناب فوائد سنو نا اللہ دے نبی اٹھے تے اللہ دے نبی انج کر کے اکھاں تے مساج کرن لگ گئے نے تے او دے بعد میرے پیغمبر نے قرآن پاک دی تلاوت کیتی ہے ساڈے کول ٹائم ہی کوئی نہیں قرآن پڑھن واسطے سانو قرآن پاک دی یاد ہی ادوں آندی ہے جدوں دلہن دے سر تو گزارنا ہوے سانو قرآن پاک دی یاد ہی ادوں آندی ہے جدوں تعویذ لکھنا ہوے سانو قرآن پاک دی یاد ہی ادوں آندی ہے جدوں پنچایت اندر قسم دینی ہوے اوے نا سونیا اے قرآن پاک انہاں گلاں واسطے نہیں آیا قرآن تیری رشد و ہدایت واسطے آیا قرآن تیری کامیابی دا ذریعہ بن کے آیا قرآن تیری نجات دا سبب بن کے آیا قرآن تیرے سر دا تاج بن کے آیا قرآن جنت دا سامان بن کے آیا قرآن شفا دا دریا بن کے آیا قرآن رب دی رحمت دا اللہ اکبر صاحبان بن کے آیا قرآن تیری میری نجات تے جناب آخرت دی کامیابی دا اصول بن کے آیا مگر معذرت دے نال اسی قرآن کھول دے ہی نہیں فیس بک 5 گھنٹے چلانے ہاں قرآن نو ادھا گھنٹہ بھی نہیں دین دے واٹس ایپ 10 گھنٹے چلانے ہاں قرآن نو 10 منٹ بھی نہیں دین دے کتنی ساڈی جناب جہالت ہے قرآن پاک تو اتنے دور ہوئے پے ہاں اوے ویریو قرآن دے قریب آ جاؤ قرآن نال یاریاں لا لو قرآن نال سچا پیار پا لو قرآن نال سچی محبت پا لو اللہ دی قسم قرآن پاک بڑی عظیم کتاب ہے بڑی عظیم کتاب ہے قرآن دلاں دے زنگ اتارے قرآن دلاں دے زنگ اتارے ڈبے ہوئے بیڑ تارے نال سانو واجاں مارے نہیں لوڑا کدرے جان دیاں گلاں جے رب نال کرنیاں نے آیتاں پڑھ لو قرآن دیاں گلاں جے رب نال شان مصطفیٰ مقام مصطفیٰ شان قرآن گلاں جے رب میرے استاد محترم بابا جی یحییٰ رسول نگری رحمہ اللہ جامعہ عزیزیہ سائیوال والے وہ فرمایا کرتے سن پتر رب نال گلاں کرنیاں ہون نا تے پھر نماز پڑھیا کرو تے رب دیاں گلاں سننیاں ہون پھر قرآن پڑھیا کرو قرآن اللہ دا کلام ہے نا یہ اللہ دیاں باتاں نے گلاں جے رب نال کرنیاں نے گلاں جے رب دیاں سننیاں نے آیتاں پڑھ لو قرآن دیاں قرآن رحمت دا خزانہ ساڈی بخشش دا بہانہ قرآن پڑھنا تے پڑھانا قرآن سکھنا تے سکھانا اے راواں جنت جان دیاں گلاں جے رب نال کرنیاں نے آیتاں پڑھ لو قرآن دیاں اے جڑے حفاظ بیٹھے نے تواڈے سامنے اے جڑے بچے قرآن پاک دی حفظ دی سند لے گئے نے تواڈے سامنے تانوں کی پتہ انہاں بچیاں دی عظمت تے شان دا اللہ دا واسطہ جے میں تانوں نصیحت کراں گا اپنی اولاد قرآن نال جوڑو انہاں نوں قرآن پاک دا حافظ قاری تے عالم بناؤ پروٹوکول پتہ کی لبے گا اللہ تعالیٰ قرآن دے کاری نو پتہ کی کہن گے حشر دے ہاڑے حافظانو رب نے سونا تاج دینے حشر دے ہاڑے حافظانو رب نے سونا تاج دینے جنتاں وچ قاریاں نو رب نے وکھرا راج دینے جنتاں وچ قاریاں نو رب نے وکھرا راج دینے اللہ کی کہن گے پڑھ دے جاؤ چڑھ دے جاؤ پڑھ دے جاؤ چڑھ دے جاؤ اے لٹو رحمتاں رحمان دیاں نعرہ تکبیر نعرہ تکبیر شان قرآن مقام مصطفیٰ دار الیاس مدنی
صاحب اللہ اللہ میں قربان جاواں بچیو سن لو تنگ نہیں ہونا پریشان نہیں ہونا سبق مشکل آ گیا استاد جی ناراض ہو گئے کھانا تبا دے مطابق نہیں کوئی گل نہیں پروٹوکول بڑے جے تواڈے بڑے پروٹوکول حشر دے ہاڑے حافظانو رب نے سونا تاج دینے جنتاں وچ قاریانو رب نے وکھرا راج دینے پڑھ دے جاؤ چڑھ دے جاؤ پڑھ دے جاؤ چڑھ دے جاؤ لٹو رحمتاں رحمان دیاں گلاں جے رب نال کرنیاں نے آئے تاں پڑھ لو قرآن دیاں اللہ دی قسم بچیو نوجوانوں میری ماؤں بہنوں اے تنہائیاں چ بے کے تیرا قرآن پڑھنا تیرے کام آئے گا میدان معاشر اندر آج مول پہ جائے گا اللہ دی عدالت دی اندر جدوں تو قرآن پڑھدا سی رات دیاں طریقیاں دی اندر قیام دی اندر پورا پورا پارا ڈیڑھ پارا سناندا تے سندا سی کاری قرآن دے کھولو آج مول پہ جانے نہ عبادتاں دا آج اللہ تعالیٰ نے رزلٹ دے دینا قرآن نال یاری دا اللہ نے آج ایڈا فضل کر دینا تیرے تے بڑے بڑے چودھری بڑے بڑے لیڈر بڑے بڑے وزیر تے بڑے بڑے بشیر ویکھ کے رشک کر دے پہ ہون گے اے بندہ رکشہ چلان والا اے دے سر تے تاج اے بندہ جتیاں گنڈن والا اے دے سر تے تاج اے بندہ فروٹ دی ریڑھی لان والا اے دے سر تے تاج اے بندہ بچہ کرو پیدل چل کے مسجد آندا سی اے دے سر تے تاج آواز آئے گی اے میرا وہ بندہ ہے جن نے بیٹے نو قرآن دا حافظ بنایا اے میری وہ بندی ہے جن نے بیٹی نو قرآن دا قاری بنایا اے میرا وہ بندہ ہے جن نے قرآن پاک پڑھیا بھکھا رہ کے قرآن پڑھیا تنگیاں برداشت کر کے قرآن پڑھیا مارا کھا کے قرآن پڑھیا آج کائنات دے رب نے پروٹوکول دیتے نے اللہ فرماتے نے چڑھدا جا قرآن پڑھدا جا اے میرے قرآن دے قاری اے قرآن دے حافظ جتھے آج تیری قرآن دی ونات دی آخری سین آئے گی اوتھے تیرا مقام ہوئے گا اللہ اکبر اللہ تعالیٰ مل پا چھڑن گے نہ عبادتاں دا اللہ دی قسم دل ٹھنڈے ہو جان گے رب دا فضل وے کے جدو اللہ فرمان گے پڑھتے جاؤ چڑھتے جاؤ پڑھتے جاؤ چڑھتے جاؤ لٹو رحمتاں رحمان دیاں گلاں جے رب نال کرنیاں نے آئے تاں پڑھ لو قرآن دیاں قرآن نال یاری لاؤ قرآن پاک نال اللہ دے نبی قرآن پاک پڑھیا پھر نبی پاک سو گئے پھر میرے نبی لیٹ گئے حضرات محترم پھر نبی پاک تہجد دے وقت اٹھے اینج دیوار نال ایک پانی دا مشکیدہ لٹکے آئے ویخ نبی پاک دی خلوت ویخ نبی پاک دی رات دی طریقی اور تنہائی حضور اٹھے وضو بنایا اور مصلی ڈایا حضور نماز تہجد پڑھن لگ گئے نے حضرت عبداللہ بن عباس کہندے نے میں بھی وضو کیتا میں بھی نبی پاک دے نال کھڑا ہو گیا اللہ دے نبی نماز پڑھ رہے سن میں نبی پاک دی کھبی سائٹ تے کھڑا آیا تے حضور نے مینوں پکڑ کے اپنے سجے پاسے کر دیتا حضور نماز پڑھان لگ گئے میں نبی پاک دے پیچھے نماز پڑھن لگ گیا ہاں اللہ دے نبی نماز پڑھان دے دو رکعتاں کر کے پڑھیاں نماز پڑھ دے گئے دو رکعتاں آخر تے نبی پاک نے ایک رکعت پڑھی ایک وطر نبی پاک علیہ السلام نے پڑھیا اللہ اکبر حضور دی خلوت حدیثاں سنیا کر گجرا والا دے بس یا مسائل بھی نوٹ کریا کر اس حدیث وچ بڑے اہم اسباق نے سبق نوٹ کر حضرت عبداللہ فرماتے نے حضور نے وضو بنایا اور گھر نماز پڑھن لگ گئے پہلا سبق کی ملیا اللہ دے نبی نفلی نماز گھر پڑھیا کردے سن اللہ دے نبی نماز تہجد زیادہ تر گھر پڑھدے سن کی سبق ملیا نفلی عبادت بندے نو گھر بھی کرنی چاہیے فرمایا گھراں نو قبرستان نہ بناؤ ایتھے بھی نماز ایتھے بھی قرآن پاک دی تلاوت کرو گھر نفلی نماز دا کچھ حصہ پڑھیا کر فرض مسجد دی اندر نماز نفلی زیادہ گھر دی اندر حضور نو اچھا جان دے سن تانوں ویکھ کے تاڈے بچے پڑھن گے تانوں ویکھ کے تاڈی بیوی
پڑے گی اہل خانہ نمازی بن جان گے نبی پاک علیہ السلام دی سیرت حضور گھر دا نماز تہجد پڑھدے پے نے حضرت عبداللہ نے دوسری گل جڑی کیتی وہ بھی غور طلب ہے حضور نماز پڑھن لگ گئے سن حضرت عبداللہ پیچھوں آئے نال کھڑے ہو گئے حضور نماز پڑھان لگ گئے حضرت عبداللہ پڑھن لگ گئے مسئلہ واضح ہویا بخاری شریف دے وچوں بخاری دی روایت ہے کہ نبی پاک علیہ الصلوۃ والسلام دی اس حدیث تو پتہ لگدا ہے بندہ کلا ایتھے نماز پڑھدا پیا ہے تسی وضو کر کے آ گئے تسی اون دے نال کھڑے ہو جاؤ اونوں اشارہ کرو بھائی تو امام بن جا میں تیرا مقتدی ہاں انج بھی جماعت کرائی جا سکتی ہے تیسرا مسئلہ کی حل ہویا کہ دو بندے بھی جماعت کرا سکتے نے حضرت عبداللہ تے نبی پاک دو بندے جماعت کرا رہے نے چوتھا مسئلہ کی حل ہویا جدوں دو بندے جماعت کران گے مقتدی پیچھے نہیں امام اگے نہیں دونوں ایکو صف کھڑے ہون گے پنجواں مسئلہ کی حل ہویا جدوں دو بندے جماعت کران گے تے مقتدی سجی سائڈ تے کھڑا ہوئے گا امام کھبی سائڈ تے حضرت عبداللہ کھبی سائڈ تے کھڑے ہوئے حضور نے پکڑ کے سجے پاسے کیتا ہے تے چھواں مسئلہ کی حل ہویا اللہ دے نبی رات دی نماز دو رکعتاں کر کے پڑھ دے سن دو رکعتاں کر کے تے ستواں مسئلہ کی حل ہویا اللہ دے نبی ایک وتر بھی پڑھیا کر دے سن ماننا تصدیق کرنا صحیح بخاری کہندی پئی ہے اہل حدیث دا منہج غلط نہیں اہل حدیث دا عقیدہ بالکل درست اسی ایک وتر دے قائل ایویں نہیں ہاں حضور نے پڑھیا ہے صحیح بخاری وچ لکھیا ہے سیدنا حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ ساری زندگی کوئی وتر پڑھتے رہے بعد لوگاں نے حضرت عبداللہ بن عباس نو کیا جنابی عبداللہ حضرت امیر معاویہ کوئی وتر پڑھن دے قائل نے تے حضرت عبداللہ نے نہیں آکھیا او صحیح نہیں کر دے عمل درست نے فرماندے نے حضرت امیر معاویہ فقیہ آدمی نے دین نو سمجھن والے انسان نے یعنی انہاں دا عمل درست ہے ٹھیک ہے حضور تو ثابت ہے میرے پیغمبر دی رات دی خلوت دی عبادت دس رہی ہاں نماز تہجد پڑھیے او دے بعد اللہ دے نبی پھر لیٹ گئے نے پھر فجر دا وقت ہویا انج دروازے تے دستک ہوئی اللہ اکبر آواز کون ہے حضرت بلال رضی اللہ تعالی عنہ اللہ دے نبی نماز دا وقت ہو گیا ہے فجر دا وقت ہو گئے میرے پیغمبر نے اپنے صحابی دی ڈیوٹی لائی ہوئی ہے فرمایا بلال بعض دفعہ انسان کو اٹھیا نہیں جاندہ ذرا اٹھا دیا کر فجر ضائع نہ ہو جائے فجر دی نماز نہ رہے اللہ دے نبی نے ایڈا فکر ہے نماز دا کہ صحابی دی ڈیوٹی لائی ساڑھے بندے بھی ڈیوٹیاں لاندے نے آج آپ صاحب اور رات نو لیٹ آیا نا تے بیگم نو بلا کے نا گل سن میں لگا سون جن نے مینوں 11 بجے تو پہلے اٹھایا نا تے میرے تو پیڑا بندہ کوئی نہیں پھر تے تیرے تو پیڑا ہے بھی کوئی نہیں کی کہی جانا تو میں سون لگا میری 11 بجے تو پہلے اٹھانا نہیں عجیب آدمی فتویٰ سن لو میرا نہیں شیخ ابن باز رحمہ اللہ دا فتویٰ فرماندے نے جڑا بندہ گھر آیا لیٹ سون لگا تے گھر والے نوں حکمن کہندا ہے مینوں اینے بجے تو پہلے اٹھایا تے خبردار میں انج کر دیاں گا تے درمیان فجر دی نماز ضائع ہو رہی فرمایا جی ستا سو گیا تے سیدھا جہنم میں جائے گا